السلام علیکم۔ بھا جی، اسیں ایتھے بابے ہیلمٹ دے گھر جانا اے تے سانوں لبھ نہیں رہیا۔ کافی دیر توں گھم رہے آں، کدے کوئی کہہ دیندا اے ایدھر جاؤ، کدے کہندے ایدھر جاؤ۔ اوہ سویر دا گھم گھم کے نا طبیعت جیہی ایویں خراب جیہی ہو گئی۔ تے تہانوں کوئی ہے پتہ تے سدھا رستہ لا دیو بھائی جان۔ کی لگدی؟ بیگم اے میری۔ شادی کیتی؟ ہاں، شادی توں بغیر بیگم ہو گئی۔ کھچ کے تے نہیں لیا کدھروں؟ نہیں یار، کمال کردا توں، ایسا ویسا کوئی چکر نہیں اے۔ میرا اک اصول اے۔ اصول ہوندا، اصول ہوندا، اصول، ہاں۔ کسے نے میرے کول رستہ پچھیا اے نا، ہاں، گھسایا نہیں۔ ویری گڈ یار، اچھا انسان لگدا شکلوں ای۔ اگلے نوں منزل تک پہنچایا۔ بہت اچھے، شکریہ۔ اچھا، سانوں منزل تک پہنچا دیو تے تہاڈی بہت مہربانی۔ ٹرو۔ ایدھر ای؟ او بابا ہیلمٹ۔ ہاں جی، ہاں جی۔ آؤ جناب۔ آؤ جی، چاچا جی، کی حال اے؟ پچھاتا ای، پچھاتا ای۔ ہاں، بالکل، بالکل۔ ہور پتر؟ نونہہ تہاڈی۔ ایہناں راہ میرے کولوں پچھیا۔ اچھا۔ کہندے ہیلمٹ دے گھر جانا۔ سوہنا کیتا، نیکی۔ میں آکھیا توڑ پہنچا کے آواں گا۔ مہربانی۔ ایہہ بندہ سانوں نہ ملدا، ہاں، یقین کرو اسیں سارا دن کھجل ہونا سی۔ بھلے نوں راہ تے لانا، ہاں، تے کسے نوں اگلے مہماناں نوں گھر پہنچانا۔ ہاں جی۔ ایہہ بڑی اچھی گل اے۔ اچھا پترا۔ نہیں، کوئی نہیں، کوئی نہیں، خیر اے۔ جاؤ۔ نہیں، کوئی نہیں، خیر۔ ہاں، ہن تسیں مہربانی نیکی کر چھڈی۔ پتہ اے کہ بہو، بہو، بہو۔ پتہ اے کہ اسیں چنگا کم سوچیا تے اوہ کرنا اے۔ یار، بہنا اوہناں مہماناں جیہڑے آ گئے۔ نہیں، مہمان بہون، پتہ کی، میں اوتھوں رستہ دس دیندا۔ ہیں؟ ایدھروں آ جاؤ۔ کڑی پڑھی لکھی لگدی اے۔ ہاں جی، ہاں جی۔ کنی پڑھی ہوئی اے؟ آپ 12 کیتیاں سی ایہنے تے فیر کہندی سی کہ میں 14، 16 کر کے۔ مہماناں واسطے نا، میں لے بکرا شوق نال کھاندے او؟ یار، اوہ جو کجھ اسیں ایہناں دی خدمت کرنی اے یا میں پکاونا اے۔ شرمندہ کر رہے، مہمان بے زبان ہوندا اے۔ مینوں پتہ اے، بکرے دے شورا وی پسند نہیں کردے۔ اچھا، آ نا پتر، تینوں تاں میں چھوڑیا۔ نہیں، تسیں نا، میری خیر اے، میں تہاڈے علاقے دا، مینوں تے چھڈ دے، میں جدوں جاواں چل جاواں گا۔ بکرا نا شورے توں بغیر ایہناں واسطے بنوا، بھونی والا۔ آ، ایتھے بہنے آں۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ پراہنے قسمت نال آؤندے۔ یا خدا خراب کریں، مہماناں دے منہ تے پیا آہدا۔ او میں تاں بریلر ای نہیں پکاؤں، میں تاں آلو مٹر پکاؤں پیا تے بکرا تے فلانی شے تے فلانی۔ کمال اے، مڑکا وجے۔ آ بھائی جی، گل سنو۔ جی۔ بنواؤ فیر، مہمان بھکھے ہونے نیں واہوا دیر دے۔ پتر میری سنو۔ ایہناں دا میں آپے کر لینا۔ یار، آپے والی گل کتھے رہ گئی؟ آ جیہڑی گل میں دساں تے اس تے غور کر۔ توں مہماناں دا لنگر بنوا۔ او یار، میں بنا لینا۔ اے پتر۔ تسیں کوئی جیہڑا، چلو دال ساگ او بنا۔ دال ساگ نہیں اے، ساڈے علاقے واسطے شرم والی گل اے۔ نہیں، او اسیں ایہہ گل تے کردے چنگے نہیں لگدے وی تسیں بکرا اسیں ہن مرغے کھوائیے، نال دالاں کھوائیے، آلو کھوائیے، کمال والی گل اے یار۔ ویسے تے اسیں 6 مہینیاں بعد آئے آں چاچے دے گھر۔ اوئے۔ آئے 2 منٹ کھلوویں نا۔ ہائے میرے پتر، تیرے تے عقل کوئی نہیں۔ بنوا لا، اوئے بنوا لا۔ یار، 2 منٹ تے ٹھہر۔ یا جا توں بنوا۔ پکوا توں۔ اچھا، ہور چلو سناؤ۔ کوئی نہیں۔ ہور طبیعت صحت تہاڈی ٹھیک رہندی؟ ہاں، اسیں ٹھیک آں، ودھیا ہیگے آں۔ کوئی نویں تازی، کوئی دکھ سکھ دی سٹ؟ کوئی نہیں یار، بس۔ کڑیے توں سنا بلکہ۔ اچھا، توں بندہ وکھرے ٹائپ the ملیا یار۔ کیویں؟ بھئی راہ دسن دی بجائے توڑ پہنچایا ای، آپ ای بیٹھا نال ہے۔ بکرا۔ بکرا آئے، بکرا اتوں کے۔ یار بس کوئی نہیں، تسیں تیرے جیہا بندہ میں نہیں کھانا بکرا۔ ہاں۔ بکرا تہاڈے واسطے بنوایا تے تسیں ای کھانا اے۔ پتر، ہائے، عقل۔ اٹھی ویلے۔ او گل تے سنو یار۔ 2 منٹ سے۔ چل سن۔ آئے ہو؟ ہاں۔ ایہدا گوڈا بھجے، ایہہ تاں فیر لوڑے۔ اینوں برادری سدیندا کوئی نہیں، کسے ولیمے تے ویندا نہیں، بندیاں یار کھمدا ہی نہیں۔ اس تہانوں ہک بوٹی نصیب نہیں ہون دیونی۔ تینوں گھر دا پتہ ہائی، بھتریا ہو کے توں میرے گھر آپ آ جاویں ہا۔ پچھلے گھر دا مینوں پتہ سی نا، تسی ایتھے ڈیرے تے آ کے بیٹھے ہو، ایہہ نہیں سی پتہ مینوں۔ ہن ایہہ سواہ سر وچ پائے گئی ہے، اس کوئی نہیں وہنا، اینوں ڈانگا مارو نا، ایہہ یا تساں بھکھے مرسو تے یا اس نوں کھاون ہی کچھ نہیں دینا۔ اچھا، تاں کر کے فرمائش کر رہیا سی۔ لما نہیں پیا تھا، اینوں کیویں چکر لا تے کڈھ، تے میں اودوں بکرا لئی آونا۔ ہاں۔ تسی کھاؤ میرے بھتریے کو، ایہہ تاں کڈھو۔ اس جوڑ والے دو ہتھاں نال کمدا ہی۔ نہیں، پھر سانوں وارے چ کوئی نہیں۔ میں لانا کو حساب۔ نہیں بھائی۔ نہیں توں شادی کر لئی، تیری برادری دی صلاح سی کوئی نہ؟ ہاں، صلاح سی تے شادی کیتی ہے۔ ساریاں نے کہ کر لے۔ ہاں۔ میرے نال کسے نہیں کیہا۔ کی مطلب؟ اچھا، تیری صلاح ہے سی ایتھے رہن دی، بہن دی، ہیں؟ یار، پتہ کی ہے، میرا کم ہے مہمان نوں تور پہنچانا۔ اچھا۔ ایہہ رستے ہن میں تہانوں دس دیندا وی اینج جاؤ، اینج جاؤ، اینج جاؤ۔ تسی جاندے بھل۔ نہیں، ایہہ تاں تہاڈا احسان ہے۔ تے پھر؟ لے کے آئے۔ اچھا، پتہ کی ہے، او اٹھ نا توں۔ بشیری، ہاں۔ ایہدا ناں بشیری ہے؟ تے میرا ناں بشیر ہے۔ بھائی۔ ہاں۔ اسی جانا ہے، او نہیں موٹا، او جیہڑا موٹا سی۔ ہاں۔ اس چاچے کول جانا ہے۔ تسی جاؤ ہن، بکرا بددعاواں کرے گا جیہڑا پکن ڈئے۔ ہیں؟ او نہیں، اوہدے گھر دا سانوں پتہ نہیں ہے نا، تے لہذا ہور رستے چ کسے کول پچھ لینا۔ او نہیں، بندہ چنگا نہیں لگدا۔ تسی سانوں چنگے بندے لگدے ہو۔ یار، ہن اوہدے بوہے تے میں آیا، اوہنوں میں بکرا کہیا ہے۔ ہن میں چھڈ کے چلا جاواں، مینوں چول نہ کہن گے لوک؟ ہیلو۔ پتر، جتی پا۔ اچھا۔ جیہڑے مہمان توں آندے آ۔ ہاں۔ او جدوں آیا، نہیں بند۔ چلے جان دے یار، آپاں نوں کی ہے؟ ہیں؟ ہن روٹی پچھوں بددعاواں کرے گی۔ ہن بکرا جے بنے، میں وگ جاواں بکرے نوں کنڈ کر کے، پھر مینوں چنگا کنے کہنا؟ مینوں تے پیو ہی مارے گا۔ او میرا بھتریا حرامی آئی، جیہڑا تینوں لے کے آ گیا۔ بھیڑ بکرا، کھا بکرا۔ اچھا، چلو، دھپ لگن ڈئی، اندر جا کے بہنے آں۔ توں بنوا، اوتھے کھاواں گے۔ ٹر، اٹھ، اٹھ، اٹھ کاکا۔ اگاں مار تے پھڑے۔ انداز کر، ایہہ حالات ہے بندے دے، ہلکے ہوئے بندے۔ او سنا، ہن دھپاں کو وال نہ نکلن لگ گئے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے نائی راکٹ؟ جناب، جناب۔ کیا حال ہے پترا؟ ٹھیک ہے جی۔ کیا حال ہے جناب؟ یار، جدا اوکھا ویلا آوے نا سر تے۔ خیر ہووے۔ تے سجن کم آندے، سجن۔ بھرا ہے ساڈا، بزرگ ہے ساڈا، خیر ہووے۔ اچھا، ہک گل ہے بھئی، جیہڑا اوکھا ٹائم ہوندا نا، جس ٹائم ہی اوکھا ٹائم، ایہہ اپنے کول حاضر ہو آندا ہے۔ سیانے سچ آہدے نے بھئی چنگا وقت ہووے نا، ہاں، تے ہر بندہ جناب سالا بن کے آ ویندا۔ جے ماڑا وقت ہووے، اوہلے کوئی بھنوائیا ہی نہیں بندا۔ ہاں، ایہہ گل سیانے دا اکھان ہے صحیح۔ خیر او، میرے پیو چاچے تے گئے، بھیڑا وقت آ گیا۔ میرا بھتریا۔ اچھا۔ اوہدی بیگم۔ ٹھیک ہو گیا۔ تے ٹکلا کونا نہیں اپنا؟ کونا۔ ایئرپورٹ۔ ایئرپورٹ۔ یار، او گنجا اپنا ویلا نہیں وداوندا چک چ۔ ویلوڑ۔ آ، نذیری۔ آ، بشیرا۔ بشیرا، بشیرا۔ اس پتہ کیا کیتا؟ ایہہ پچھدے ودے آ راہ میرے بارے۔ اچھا۔ بس چاچے دے گھر جانا۔ کیونکہ چاچا، او بھتریا جیہڑا کراچی تیرا رہندا ہے۔ ہاں، او جناب انہاں نوں لایا گئی میرے گھر۔ اچھا۔ تے او تباہی کر گیا ہے۔ آپ آہدا پیا جیہڑے بکرا پکاؤ، میں گوبھی پکاؤ۔ اچھا۔ انہاں میرے بھتریاں دے منہ تے آ کے جیہڑے بکرا پکاؤ، او میں بکرا پکایا تے رگڑ آپ گیا۔ پتہ کہ تے گھر پیا ہے، میرے وجدا نہیں پیا یار، ایہہ میرے مگروں کیویں لا؟ بابا، میں حاضر ہاں، توں پیو ہے، بزرگ ہے، ساڈے وسیب دا سیاݨا بندہ ہے۔ ہاں۔ مہمان جیہڑے ہوندے نا چوہدری بھٹہ، بالکل، ایہہ اللہ دی ہوندی رحمت۔ او تاں رحمت ہے، زحمت بنیا پیا۔ او کیویں زحمت بن گیا؟ او لما اتھاں ہی پیا دا، پیا دا، پر جتنے دیر آنے میں اتھاں ہی ہاں جی۔ کمال ہے یار۔ اچھا، دسن آیا، تیرا گھر وی کھاون آیا تے اتھاں ہی رہ پیا ہے۔ او اتھاں ہی مردا پیا۔ ایہہ تاں زیادتی ہے۔ او تاں جی ایہہ زیادتی ہے، تے بالکل سراسر زیادتی ہے۔ ہن میرے کول تیرا کیویں آون ہویا؟ میرے حکم کر، مینوں کیا؟ توں ہک واری میرے گھر آ، ہاں۔ کیویں اوہنوں میرے مگروں لاہ، میں تاں اتھے راضی ہاں۔ میں کہیا پیا میرے گھر آ، اوہنوں کڈھ تے 2 مہینے رہو۔ کما لئی آ۔ اچھا، انج اے۔ اے محنت اے، تے ہک ری آ جل۔ نہ، نہ، بابا، توں ناراض نہ، توں انج کر۔ توں ٹر۔ چھوہر گیا ای توں موٹر سائیکل تے تیل پاون۔ اساں تیرے پچھوں آندے پئے۔ اگے کڈھنا میرا کم اے۔ میں تاں کیویں نہیں، خیر اے۔ مہربانی۔ میں تے ایہہ امید آئی۔ سجن اوکھے ٹائم نوں کم آندے۔ میں حاضر۔ بھلا ہو۔ گھر کوئی ایسی شے تاں ہے نا جیہڑا بندہ اندر آیا بندہ ہے۔ بال ایہہ دئی ہے جیہڑے پرنا چھوڑے نا۔ ہاں۔ ایہہ آخری چھوہر نا سوں۔ آہو، پرنا چھوڑی سوں۔ پتلی جیہی سوہنی جیہی ہوندی آئی۔ نہیں، نہیں، میں تینوں دساں۔ ہاں۔ یا تاں بندے دی خدمت ٹکا کے کردا ہے۔ ہاں، ایہہ ہو سکدا۔ تے جیہڑے یاداشت چھڈ ویندے۔ میں آہنا ایہہ گنجے نوں انج کڈھاں جیویں مکھن چ وال کڈھنا۔ چل مڑ اٹھ کے کرن بیٹھے، چل۔ بزرگ بندہ شودا، غریب بندہ ہے۔ ہاں، تازی کماون والا ہے۔ تے انہاں دے گھر رات رہ پئے، خیر ہے۔ انج کر، سکوٹر بڑا ہووے سی، چوکھا سفر ہے، پیدل لگ ویندے۔ آ، بس وچوں بندے چوں نکل ویندے۔ ٹھیک ہے۔ ہاں، اٹھ۔ میں دیکھی میں نہیں نکلدا۔ او بابا ہیلمٹ۔ او بابا ہیلمٹ۔ کدے ای؟ جناب، بسم اللہ، بسم اللہ۔ میں مڑ کے آکھیا بھئی بزرگ بندہ ہے، سکوٹر دی انتظار نہیں کیتی، اتھوں وٹ پورا لگے آئے۔ وچوں بندے سوہنا کیتا ای، دینہہ لہندا پیا ای۔ تے ہن اس راتی تباہی کرنی، راتی ہن پیا تے کے پتہ ای۔ جیہڑی بریانی بنا لو، نال جیہڑے دیسی چوچے ہوون، اندازہ کرو بھائی، نالے جتھے مہمان بیٹھے نے، ہاں۔ اتھاں ہی لما پیا۔ شرم دی گل ہے۔ سمجھ نہیں آندی، تیرے گھر ایسی کیسی کوڑکی جیہڑا بندہ بندہ پھس ویندا ہے، پر نکلن دا ناں ہی نہیں لیندا۔ کھاون پیون اساں اچھا کھاندے آں۔ ہاں، بھاویں منگ تے کھاندے۔ کوئی نہیں، اس گل نوں چھوڑ، نہیں کر۔ سد وڈے جوان نوں، میں اج گل کراں ذرا۔ میرے آکھے اس کول نوں آونا۔ پر تیرے آکھے کیوں؟ تیرے گھر بیٹھا، تیرے آکھے نہیں آونا۔ کی گلاں کرے؟ نہیں بندی پئی میں اتھے۔ اچھا، کوئی خرچے شرچے تے نہیں دتی بیٹھا جیہڑا توں نہیں بولیندا، کوئی خیر ہے؟ ایہہ گل تاں کوئی نہیں، ساڈے اکھیں ہیٹھاں نہ آون نا، اس گل پہ کرن۔ سد اوہنوں۔ او بشیرا! میری گل سنو، ایہہ کون ہے پاگل؟ ذلیل کیتا ہویا ایہنے، اینوں باہر کڈھو۔ آپ سن۔ ہن کیا ہویا ہے؟ تیری نکی کاکی نہیں؟ او لکھ لعنت ای او، میرے بھتریے دی بیگم ہے۔ اچھا، تے بھتری دھی آندی نے، خیر ہے، تے کیوں ملنا؟ اچھا، بھتریا تیرا۔ ہن اس کے کیتا ہے؟ ہن تیرا گھر ہے، اساں اندروں کیویں کڈھی؟ اندروں تاں باہر لایا۔ او اندروں تاں باہر لایا، کیا مڑ اساں اس کول نبڑیے۔ چپ کر۔ او مہمان سارے باہر آ جاؤ تے کھانا تیار ہے۔ کتھے؟ اے ہے۔ اتوں اٹھی۔ اٹھی بھائی، میں اینوں باندھ۔ اٹھی بیٹا، سائیڈ تے ہو۔ بہو۔ بہہ جا، اتھے بہہ جا، توں بہہ جا۔ تیرا بیٹا کیویں ہو گیا بھائی؟ پتہ ہے کی ہے؟ اچھا۔ کسے دا کوئی مہمان آیا، رستے چ نہیں چھڈیا۔ واقعی نہیں چھڈیا توں۔ ہن مہمان انہاں دے دھکے کھاندے پھردے سی۔ بالکل کھاندے ودے ہن۔ چوتھا دن ہے انہاں دی مہماناں دی خاطر پیا اتھے۔ توں پیا؟ دن مینوں یاد کوئی نہیں صحیح طرح۔ چوکھے دیہاڑے چوکھے ہو گئے ویسے۔ ہیلمٹ۔ جی۔ ایہنے پیکج لایا ہویا میرا خیال ہے۔ باہر جیہڑا کھڑک سنے، سنے کھڑک، خیر ہوئے۔ ہاں، ہوئے۔ پولیس دے ڈالے آئے۔ ہاں۔ ترے۔ تے ایہدے پیٹھے چ مرا، پیٹھے چ۔ او ہک منٹ میری گل سن۔ دو بندے انہاں مار لئے، ہک لبھدا نہیں پیا۔ ہائے۔ او بدن کو لیندے، اے ہو سکدا ہے اس واٹ تے ہی آ ونجن۔ او بھائی جان۔ بہہ، توں تاں بہہ۔ نہیں، پتہ کی ہے؟ نہیں، توں بہہ۔ یار۔ نہیں، تسی بیٹھو۔ ہن کی بنوانا ہے؟ ہن کی بنوانا تسی؟ او بہہ یار، نو۔ بہہ یار۔ ایہدی فرمائش آئی بریانی۔ اج بریانی بن رہی ہے۔ پتہ کی ہے؟ ہاں۔ اچھا۔ ہلو، فون آ۔ ایک منٹ، ایک منٹ۔ نالے سنا بندے دے انہاں حلیے پتہ کی ہے۔ ہاں، ہلو۔ چلے گئے ہونے۔ ہاں، ایتھے واٹ تے جائیں، دیر دیر آمدے پئے۔ ترے ڈالے نا۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ آون دے، آون دے۔ پولیس ہے؟ ساڈے تے بہو توں۔ یار، پولیس والے تے بندے نوں ماردے بڑے، اسی نکل جانے آں۔